میں مسلمان ہاں اور میں ڈیموکریٹک سیاستدان ہاں۔ جی، ایہہ الفاظ ہن زوہران ممدانی، جیہڑا کہ امریکی ریاست نیو یارک دے پہلے مسلمان میئر منتخب ہوئے نیں۔ ہرایا کینوں ہے؟ سابق گورنر اینڈریو کومو نوں۔ اچھا، ایہہ حالانکہ گورنر اگے منتخب ہوندے رہندے نیں۔ ایہہ بڑی خاص گل ایہہ ہے کہ اس الیکشن دے وچ تن شخصیتاں ایسیاں ہن جنہاں دی مخالفت دے باوجود اوہ ہو گئے نیں۔ پہلی، امریکہ دی ریاست دے میئر منتخب ہوئے نیں تے امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے انہاں دی بالکل مخالفت کیتی تے کھل کے کیتی ہے۔ بلکہ اپنی پہلی سپیچ دے وچ زوہران ممدانی نے آکھیا وی امریکہ، اس نوں مخاطب کر کے ٹرمپ نوں کہ اپنی سکرین دا والیوم اچا کر لے، مینوں پتہ ہے میری تقریر سندا پیا توں، تے میری گل سن لے کہ اج توں بعد نیو یارک نوں تارکین وطن نے چلانا ہے۔ دوسرا جیہڑا شخص جنوں تکلیف وی ہوئی ہے تے مخالفت وی کھل کے کیتی ہے، اوہ اسرائیلی وزیر اعظم نیتن یاہو ہے، جس دے بارے ممدانی نے آکھیا ہے اپنی سپیچ دے وچ، جیہڑی الیکشن کمپین آہی، کہ اگر ایہہ نیو یارک آیا تے میں میئر بن گیا، میں ایہنوں گرفتار کر لینا، کیونکہ عالمی عدالت انصاف نے اوہدے وارنٹ گرفتاری جاری کر جاندے نیں۔ تیسرے جیہڑے وار کرمنل جس بندے نوں انہاں آکھیا سی، اوہ نریندر مودی، حالانکہ آپ اوہ انڈین نژاد ہے، لیکن اس نریندر مودی نوں وی اس آکھیا کہ ایہہ وی وار کرمنل ہے اور انڈین لابی جیہڑی نیو یارک دے وچ ہے، انڈین جیہڑی گورنمنٹ لابی ہے، اس نے وی انہاں دی کھل کے مخالفت کیتی ہے۔ لیکن اک سوال ایہہ ہے کہ ایہہ اوہ ملک نیں جتھے عوام دی صحیح معنی چ حکمرانی ہے، یعنی کہ صدر جو مرضی کر لوے، جو لابیاں مشینری حکومتی جو مرضی کر لون، ہونی اوہی ہے جیہڑی کہ اس توں دی عوام نے گل کرنی ہے۔ جیو زوہران ممدانی۔ ایہہ تہانوں اک ہور دس جاواں کہ اس توں پہلے member new York state assembly وی رہے نیں اور بڑا اچھا کم کیتا۔ تاں ہی ظاہر ہے محنت اگر بولدی ہے تہاڈی تے اوہ ایہہ محنت، استقامت انہاں دے چ ہے تے اتنیاں وڈیاں مخالفت دے باوجود اوہ new York the mayor بن گیا۔ ایہو جیہے بندے بارے شاہ حسین نے آکھیا ہی کہ ورلیاں ماواں جمدیاں ہنس جنہاں دے ناں۔ ویڈیو چنگی لگے، لائک، فالو تے اگے شیئر کر دینا۔ بہت شکریہ۔